سارے نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے داماد ہیں، حضور دے جواترے ہیں، اور داماد بھی او خوش نصیب داماد کہ جنہ دے حصے وچ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دیاں یکے بعد دیگرے دو صاحبزادیاں نکاح وچ آیا۔ حضور دی پہلی صاحبزادی حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا بدر دے جنگ دے موقع تے انہاں دا انتقال مدینہ منورہ کیا۔ انہاں دے انتقال تو بعد حضرت عثمان رضی اللہ تعالی عنہ مغموم رہندے ہن، پریشان حال رہندے ہن، کہ نبی اکرم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا عثمان اتنا غم کیوں کریں گی؟ کہ آپ نے عرض کی آقا صرف این وجہ واسطے جو میری بیوی اور میری زوجہ وہ ہوئی جڑی تہاڈی صاحبزادی ہے، اور میں خوش قسمت ہم کہ امام الانبیاء دی صاحبزادی دی خدمت کرے دا ہم، وہ خدمت تو میں محروم تھی گیا۔ حضور نے فرمایا عثمان غم نہ کر، اساں اپنی دوسری صاحبزادی ام کلثوم دی تیرے نکاح وچ دے دیں۔ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے اپنی دوسری صاحبزادی ام کلثوم رضی اللہ تعالی عنہا دا نکاح عثمان رضی اللہ تعالی عنہ نال فرما دی۔ اون جہاڑے تو آپ دا لقب مشہور ہو گیا ذی النورین، نور نور والا، یعنی عثمان وہ عظیم صحابی کہ جنہ کو ذی النورین دا لقب ملے سرکار دے دو صاحبزادیاں دی وجہ تو، نور روشنیاں والا، نور نور والا، جنہ دی صاحبزادی دی نسبت نال عثمان نور والا بن گیا، وہ آقا دے اپنے نور دی کیا شان